اور سنو امام حسن بصری فرماؤندے کہ اللہ دے محبوباں دیاں 5 نشانیاں. کتنیاں؟ 5. پہلی نشانی اللہ اکبر وفی وجہ ضیاء. اللہ دے محبوباں دی پہلی نشانی انہاں دے چہرے چو نور نکلدا ہوئے گا. اللہ اکبر. انہاں دے چہرے چو جاذبیت ہوئے گی جڑا انہاں نو ویکھے گا. الذین اذا رؤوا ذکر اللہ. جڑا انہاں نو ویکھے گا انہاں نو، لیکن ویکھدیاں منہ چو نکلے گا سبحان اللہ. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے. اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. اللہ دا محبوب بندہ ہوئے وفی وجہ ضیاء. او دے چہرے نو ویکھیے تے اتنی جاذبیت ہوئے، ویکھیے انہوں تے رب یاد آئے کہ اے اللہ دا محبوب بندہ ہے. دوسری بات وفی قلبہ ذکاء. اللہ دا ولی ہوئے جڑا دل بھی پاکیزہ رکھ دے، تقوی و پرہیزگاری رکھن والے. کی رکھن والے؟ اسے واسطے میرے کریم فرما لکل شیء معدن و معدن التقوی قلوب العارفین. ہر شے دی کان دھات دی، نمک دی، کوئلے دی، سونے دی کان و معدن التقوی قلوب العارفین. اللہ اکبر. عارفاں دے دل جڑے اللہ دے محبوباں دے دل جڑے نے تقوی دیاں کان. اللہ اکبر کبیر. وفی ذکاء وفی عینہ بکاء. تیسری نشانی اللہ دے محبوب بندے ہون جنہاں دے اکھ دے اندر خوف اور خشیت دے آنسو ہون. جنہاں دی اکھاں دی اندر خوف اور خشیت دے آنسو ہون او اللہ دے محبوب بندے. چوتھی نشانی امام حسن بصری فرماندے وفی یدہ سخاء. اللہ دا ولی ہے جڑا بھی اودے دربار آئے او اونوں عطا کرے. او دین والا ہوئے نہ کہ لین والا ہوئے. وفی یدہ سخاء. 5ویں نشانی اللہ دے محبوب بندیاں دی. امام حسن بصری فرماؤں وفی نطقہ شفاء. اللہ کا ولی ہے کہ جن منہ جو نکل جائے نا اللہ انجے فرما دے. رب نے انہیں بولن وچ بھی شفا رکھی ہے. اللہ دے محبوب بنیاں دا بولنا جڑے اس کے اندر بھی شفا ہے.